اللہ پاک دے جنت دے اندر ایک بندہ ہے تے جناب والا اس بندے دا اچانک درجہ بڑھا دیتا گیا ہے. میں تانوں دسن لگیا اپنے بچیاں نوں دین پڑھانا، اپنے بچیاں نوں نیک بنانا، اپنے بچیاں نوں نمازی بنانا، اپنے بچیاں نوں قرآن دے حافظ بنانا، اپنے بچیاں نوں دیندار بنانا. اللہ اکبر. دنیا دے تانیاں تے ملنیاں نوں اپنی جُتی دی نوک تے رکھ کے بچہ بھوکا مر جائے گا، بچہ کھائے گا کتوں اور تیرا پلے کھائے. اللہ پاک دے فضل نال جڑی نعمت علماء کام دے لینا تو سوچ بھی نہیں سکدا. جڑیاں لذتاں تے جڑیاں عظمتاں جڑیاں شاناں حافظ قرآن نو اللہ پاک دیندا تیرا گمان بھی نہیں جا سکدا. تو تک دنیا اندر بھی آخرت اندر بھی جڑا اللہ پاک نے دینا ہے میں قربان جاواں. ادھروں جناب والا حضور فرماندے نے فرمایا اس بندے دا درجہ بڑھ گیا ہے. اچانک درجہ بڑھیا تے آندا مولا کی گل ہے میں کونے کیویں نہیں کیتی تے میرا درجہ کیوں بڑھا دیتا گیا ہے. تے اللہ پاک فرماتے نے اج تیرے پتر نے تیرے واسطے ساڈے کولوں ایک منع کیا ہے ربنا اغفر لی والی والدیا. لوگو سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی. لوگو سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی. ہر ہر جا جدا چرچا جدی دنیا ہے دیوانی. لوگوں سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی. سونا مکھڑا تیرے شم تلیاں سونا مکھڑا شم تلیاں جتھوں گزرل مہکن کلیاں. اے دمد چمبے دیاں کلیاں اے دمد چمبے دیاں کلیاں. سونے آقا دی ہے پیشانی. لوگوں سارے نبیاں چو میرا مدنی ہے لاسانی. ہر ہر جا جدا چرجا جدی دنیا ہے دیوانی. سونا خیر الانام آیا سونا خیر الانام آیا. او نبیاں دا امام آیا. سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا. اے رب والو پیغام آیا اے رب والو پیغام آیا. نہیں اس دا کوئی ثانی. لوگوں سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی. ہر ہر جا جدا چرجا جدی دنیا ہے دیوانی. جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ ہے. جتوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ ہے. سونے کا شان بائی ہے سونے کا شان بائی ہے. ملی تو جگ تے سلطانی. لوگوں سارے
نبیاں جو میرا مدنی ہے لاسانی اللہ اکبر غور کرنا محبت نال میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا اللہ پاک دے جنت دے اندر ایک بندہ ہے تے جناب والا اس بندے دا اچانک درجہ بڑھا دیتا گیا ہے میں تانوں دسن لگیا اپنے بچیاں نوں دین بنانا اپنے بچیاں نوں نیک بنانا اپنے بچیاں نوں نمازی بنانا اپنے بچیاں نوں قرآن دے حافظ بنانا اپنے بچیاں نوں دیندار بنانا اللہ اکبر دنیا دے تانیاں تے ملنیاں نوں اپنی جُتی دی نوک تے رکھ کے بچہ بھوکا مر جائے گا بچہ کھائے گا کتوں اور تیرا پلے کھائے اللہ پاک دے فضل نال جڑی نعمت علماء کام دے لینا تو سوچ بھی نہیں سکدا جڑیاں لذتاں تے جڑیاں عظمتاں جڑیاں شاناں حافظ قرآن نو اللہ پاک دیندا تیرا گمان بھی نہیں جا سکدا تو تک دنیا اندر بھی آخرت اندر بھی جڑا اللہ پاک نے دینا ہے میں قربان جاواں ادھروں جناب والا حضور فرماندے نے فرمایا اس بندے دا درجہ بڑھ گیا ہے اچانک درجہ بڑھیا ہے تے آدھا مولا کی گل ہے میں کونے کیویں نہیں کیتی تے میرا درجہ کیوں بڑھا دیتا گیا ہے تے اللہ پاک فرماتے نے اج تیرے پتر نے تیرے واسطے ساڈے کولوں ایک منع کیا ہے ربنا اغفر لی والی والدیا تیرے پتر نے ساڈے کولوں تیرے بخشش منگی ہے سانو اینا پسند آیا ہے تیرا پتر نے کہ تیرے دعاواں پہ کردا ہے اساں تیرا درجہ بڑھا دیتا ہے تیرے درجے اندر اضافہ کر چھوڑیا ہے اللہ پاک نو ایڈا چنگا لگدا جے او بندہ جدے پچھوں دی اولاد نیک چھڈ جائے اور جدے پچھوں دے وارث پتر نیک ہون قرآن پڑھن والے ہون قرآن پڑھان والے اور دنیا دا مال نہ ہوئے لاہوریو دنیا دی دولت نہ ہوئے اللہ دی قسم گزارا چل جاندا ہے بندہ چوکھا ہی نا جتے 3 ٹائم دا کھانا کھانا ہے اتھے بندہ ایک ٹائم دا کھا لیندا ہے نہیں چنگا لبدا تے ایک ٹکڑا سکا روٹی دا ٹکڑا تے لب سکدا نا وہ کھا لیندا ہے پر جاننے جدے کول قرآن نہ ہوئے جدی اولاد کول دین دی دولت ناوے او دے نالوں بڑا ناکامی کوئی نہیں او دے نالوں بڑا تباہی کوئی نہیں او دے نالوں بڑا بربادی کوئی نہیں اللہ اکبر میں قربان جاواں سنیا دے کن لا کے ذرا میں تھانوں ایک جناب والا جوڑے دی گل سناواں تہاڈا ایمان تازہ ہو جائے اللہ اکبر ایک بہت بڑے محدث گزرے نے جنہاں دا نام ہے حضرت ربیہ اللہ اکبر اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے انہاں دے والد دا نام سی عبد الرحمن بن فروخ اللہ اکبر اپنی بیوی نواں نکاح ہویا ہے چند سال ہی گزرے نے تھوڑا جا وقت گزرے ہے ایک دن اپنی زوجہ کو لا گئے نے لاہوریو گل بڑی سنن والی جو کن لایا جنرا اپنی زوجہ کو لا گئے نے تے آگے آندے نے اے پڑھنا 30,000 دینار انہوں اپنے کو سنبھال ہے میں تیاریاں کر رہا ہوں میں جہاد دی خاطر جانا ہے میں جہاد واسطے نکل رہا ہوں اللہ اکبر پچھوں اپنا خیال رکھی تو جدو جان لگے نے نا اس بیوی دے بدن اندر اللہ پاک نے امیداں لگائیاں نے کہنے لگے جدو بچہ پیدا ہوئے نا اے جڑا خرچ جو دے دے لالوی جتے دل لالوی اللہ اکبر ضروریات زندگی جلالوی انہی گل کہہ کے رات دا پیرت نکل گئے نے اللہ اکبر ادھروں جناب والا چلے گئے نے اللہ پاک نے اس عورت نو بیٹا عطا کیتا ہے لاہوریو پتر دیتا ہے اللہ پاک نے اس عورت نے پیسہ ضائع نہیں کیتا اس عورت نے پیچھوں پیسہ نہیں پڑھایا اللہ اکبر کر دی کی نہیں ہے اپنے پتر دیاں تربیت کیتیاں نے اپنے بچے دی پرورش کیتی ہے اپنے بچے دی کفالت کیتی ہے انہوں پڑھایا ہے قرآن دا علم
علم انہوں پڑھایا ہے، حدیث دا علم انہوں پڑھایا ہے، بخاری مسلم تے ابن ماجہ ستہ تے دین و حکمت دا علم پڑھایا ہے۔ اے بچہ پڑھتا رہا ہے، ایک وقت آیا ہے نوجوان تے اللہ پاک نے عظمت نہ نوازیا ہے، اللہ پاک نے شانہ نہ نوازیا ہے، وقت دا محدث بن گیا ہے، بہت بڑا عالم دین بن گیا ہے، ایڈا بڑا عالم دین بن گیا ہے۔ مسجد دے اندر اعلان ہو جاتا ہے آج فلاں مسجد دے اندر حضرت ربیعہ بن عبد الرحمن فاروق اللہ اکبر درس حدیث ارشاد فرمان گے، درس قرآن ارشاد فرمان گے، لوگ جوک در جوک آؤندے نے، لکھن والیاں لکھیا اللہ پاک نے نی عظمت دیتی ہے، مسجداں کھول ہو جاندیاں نے، لوگ بار جناب والا کھڑے ہوندے نے، انہی اللہ پاک نے شان دیتی ہے۔ اللہ اللہ وقت گزرتا گیا ہے، لاہوریو ٹیم گزرتا گیا ہے، 30 سال گزر گئے نے، رات دا پیرے رات دا ٹیم تہجد دا ویلا قریب قریب تے عبد الرحمن بن فاروق اے بندہ بڑھاپے دے قریب قریب تے واپس پلٹیا ہے تے آ کے اپنا دروازہ کھٹکھٹایا ہے، رات دی تاریکی ہے، زوجہ نے پوچھیا کون ہے؟ اس آکھا میں عبد الرحمن ہوں۔ اللہ اکبر دروازہ کھولیا گیا ہے، انہیں آکے کل دو رکھتا پڑیاں نے پڑھ کے اپنی زوجہ کل بہ گیا ہے، علیہ سلیک ہوئی ہے، گفتگو ہوئی ہے تے تھوڑی دیر دے بعد ادھروں فجر دا ویلا قریب قریب ہے تے اپنی زوجہ نو کہہ لگا آمدہ ہے میں 30,000 دینار تینوں دے کے گیا تھا، ایڈی بڑی رقم بندی ہے، 10 نہ اس رقم نو کتھے لائی، 10 نہ اس رقم نو کس جگہ تے صرف کی تائی، بیوی بڑی نیک ہے، عورت بڑی جناب والا صالح ہے، اللہ اکبر، اور ساکیا ہے میرے سر تے تاج اینی مدت دے بعد آئے ہو، اینی دیر دے بعد آئے ہو، جاؤنا ذرا نماز پڑھ کیا ہو تے نماز پڑھن تو بعد گل کرا گے، نماز پڑھ کیا ہو لاہوریو چیک کریا جی اللہ دی قسم ہے، دعا کریا کرو اللہ اولاداں دتیاں نے تے ساڈیاں اولاداں نوں ایویں دا بنا دے، ساڈیاں اولاداں نوں بھی اللہ دین دے رستے تے چلا دے، اللہ اکبر، جدوں اولاداں عالم دین بن جان، اولاداں قرآن دی قاری بن جان، اولاداں حافظ بن جان، اولاداں دین والیاں بن جان، اور بندے جانا تو ہے میں بندہ مطمئن ہو کے جاندا ہے، بندہ دنیا تو جاندا ہے، بڑیاں تسلیاں نال جاندا ہے، میرے پتر پچھوں میرے لیے بخشش دی دعا تے کر لین گے نا، میں اپنے پتراں نوں دین دا وارث بنایا ہے، میں اپنے پتراں نوں قرآن دا وارث بنایا ہے، انہاں بلبلا لیاؤ لاہوریو گل سنو تے ذرا، اللہ اکبر، بیوی کہہ لگی سر تے آسائیاں فجر دی نماز دا ویلا ہے، نماز پڑھنا تینوں نالے پتہ لگ جائے گا، اللہ اکبر، آویں گا تے تینوں ایک پائی دا حساب دیاں گی، نماز پڑھ آؤ، ادھروں نماز واسطے چلے گئے عبد الرحمن بن فاروق تے مسجد تے قدم رکھی ہے، مسجد کھٹا کھٹ نماز تو پڑھ نہیں پری پئی ہے، اللہ اکبر، نماز پڑھائیے، اللہ اللہ، نماز تو پہلا اعلان ہویا ہے، آج اس مسجد کے اندر درس حدیث ہوئے گا، درس حدیث ارشاد فرمان واتے شیخ ربیعہ بن عبد الرحمن اللہ اکبر درس دیں گے، اللہ اللہ، ادھروں جناب والا درس حدیث شروع ہے، نماز تو بعد دنیا اور بد گئی ہے، لوگ بڑے آ گئے تے اے بابا جڑا 3 سالاں تو بعد مڑے آئے مسجد دی اندر ہے، دور ایک کونے اندر بیٹھا ہے، دنیا دے اندر بیٹھا ہوا ہے، اللہ اکبر، تے اینو نہیں پتا کون جوان ہے کون بچہ ہے جڑا درس حدیث بیان دیندا ہے، جنوں دنیا سنن واسطے دوروں دوروں آئی ہے، اللہ اکبر، تے بیٹھے نے تے بیٹھیاں بیٹھیاں درس حدیث سنتے نے پے، فارغ ہوئے نا تے سوال و جواب کی نشست شروع ہو گئی ہے، لوگ جوگ در جوگم دینے پہ اس جوان نو مل دینے پہ، اللہ اللہ، نالے کو سوال کر دے پیا،
کوئی مسئلے پوچھتا ہے پیا تے اے بڑا حیران ہویا کس ماں دا پتر ہے کس مقدرہ والے باپ دا بیٹا ہے جنہوں اللہ نے ایڈی عظمت نہ نوا دیا ہے جنہوں اللہ نے ایڈی شان نہ نوا دیا ہے ادھروں جناب والا جناب عبدالرحمن بن فروخ ایک ساتھی نو پوچھتا ہے لاگے بیٹھا ہویا ہے کہنے لگا پایا میں گل پوچھنا جانا ہاں جی پوچھو جناب ایسا کیا کون نے مولوی صاحب کون نے شیخ صاحب انہاں پیاری نماز پڑھائی ہے اینا سونا درس حدیث دیتا ہے اینی دنیا انہوں سنن واسطے آئی ہے کون ہے جناب والا بخت ہماری ماں دا پتر ہے اللہ اللہ تے اوسا کیا لگدا ہے علاقے چن میں آئے ہو کیڑا بندہ ہے جڑا انہوں نہیں جاندا کیڑا بندہ ہے جڑا انہوں نہیں جاندا اللہ جی کون ہے بندہ کون ہے مولانا صاحب اور سا کیا ہے او بچہ ہے جدا باپ پر تو کچھ 30 سال پہلا جہاد تے نکل گیا سی او دا نام سی عبدالرحمن اس بندے دا پتر ہے جدا نام ہے ربیعہ بن عبدالرحمن نا دا نام ہے اللہ اللہ اس باپے دیا مسجد جیا کھانڈول پہنا جس باپ دیا کھاند سامنے او دا پتر انہوں ممبر تے بیٹھا نظر آ جائے جنہوں ہزاراں دنیا سنن لئی ہوندی ہوئے وہ قسمت والے ماں باپ ہوندے نے قسمت والیاں اولاداں ہوندیاں نے جنہاں نو زندگی اندر جنہاں ماں باپ نو زندگی اندر اپنے بچیاں نو ایویں ویکھنا نصیب ہوندا ہے اے اللہ پاک دیاں مرضیاں نے اللہ پاک دے فیصلے ہویا کردے نے لاہوریو پتراں نو شاناں پاندیاں پتراں نو عظمتاں پاندیاں ہر ماں نو ویکھنا نصیب نہیں ہوندا ہر باپ ویکھنا نصیب نہیں ہوندا اے اللہ دیاں مرضیاں نے پتر ترقیاں پاندا ہے پیا باپ سامنے ہوئے پتر عظمتاں پاندا ہے پیا لوگو ایک گل ذہن تے رکھیا جے دنیا سمجھ لیا ہے کہ ترقیاں تے عظمتاں صرف ٹکیاں چ ہوندیاں نے صرف ڈالراں چ ہوندیاں نے صرف دولتاں چ ہوندیاں نے بھلے کھینے تیرے اصل عظمتاں اصل عزتاں اللہ دی قسم ایس قرآن اندر ہوندیاں نے اللہ اللہ میں قربان جاواں کڈیو مقدرہ والا باپ ہونا ہے جنہوں دیاں اکھاں دے سامنے ہونا پتر مصلی تے نماز پڑھاندا نظر آ جائے کڈیاں عظمتاں والا پتر ہونا ہے جڑا پتر نماز پڑھا کے اللہ اکبر درس دے کے دے اپنے باپ دے لاگے ایویں بیٹھ جاندا ہے جویں استاداں دے سامنے شاگرد بیاہ کر دے نے قسمتاں والے ماحول بن دے نے اللہ اللہ سنو کان لا کے لوگو غور کریا ذرا اے بڈھا بابا مسجد دے اندر کھڑا ہو کے اکھاں ڈلی جاندیاں نے پئیاں رب دا شکر ادا کیتی جاندا ہے اللہ تو اس فقیر تے کڈا کرم کر چھوڑ گئی کڈیاں مہربانیاں کر چھوڑیاں نہیں درس سنیے اے تو ڈولی کلے گھر نو نکل گئے نے اے مجاہد بندہ اے عبدالرحمن بندہ گھر نو مڑ آیا ہے دروازہ کھٹکھٹایا ہے بیوی نے دروازہ کھولیا ہے اندر داخل ہو گیا ہے اللہ اللہ تے بیوی نے آکھیا ہو ہن میں تانوں حساب دیاں نماز پڑھاؤ نماز پڑھاؤ جی میں پڑھایا ہاں آؤ میں تانوں 30,000 دینار دا حساب دے دیا تے بڈھا بابا رون لگ پیا رو کے آتا اللہ والیے پس کر اللہ نے منوں دا حساب اپنی اکھاں دے سامنے بخا چڑھیا ہے میری آنکھیاں دے سامنے اللہ پاک نے منوں سارا حساب وکھا چھڑیا ہے نہیں میری یہ بیوی ہے نہیں اللہ والی ہے میں تیرے تے بڑا راضی ہوں میں تیرے تے بڑا ہی ٹھنڈا ہوں اللہ اکبر میرا کلیجہ ٹھنڈا ہے
تو 30,000 دینار دی گل کرنی ہے، تو تے مینوں کئی ہزاراں لکھاں دیناراں دا مول موڑ چھڑیا ہی۔ اللہ اکبر، اج میں ویکھ کے آیا ہاں، اے جڑا میرا پتر ہے نا، اے ربی اج دا نام ہے، مینوں دس میرا ہی پتر ہے۔ او ساکیا ہاں اے میرے اثر دیا سائیاں، بیوی بھی روندی ہے پئی، اللہ پاک دے سامنے شکرانے دے آنسو نکل دینے پہ، میرا رب کڈا راضی ہوندا ہوئے گا جنہاں دا پتر حافظ قرآن بن گیا ہے، جنہاں دا پتر دین دا عالم بن گیا ہے۔ دعا کریا کر مولا، زندگی دی مصروفیت، زندگی دے بزنس تے زندگی دے کاروبار اللہ تے چل دے مولا ساڈیاں اولاداں نو اپنے دین دا خادم بنا لوی۔ اوے آمین تے کہہ چھڑیا کرو، اچھی آمین آکھو۔ اللہ پاک ساڈیاں اولاداں نو دیندار بنا دے۔ اللہ اللہ، او لوگو ایتی عظمت جے نے دنیا اندر ویکھیے، جڑی عظمت اینو قیامت والے دن ملنی ہے نا، صدقہ جاریہ بن جانا ہے، جڑی اوتھے ملنی ہے اوتے جناب والا بات اندر ہے۔ میں قربان جاواں، سن لو کن لا کے، آخری گل کریے تے گل مقامیے۔ اللہ اللہ، جڑیاں عظمتاں جڑیاں شاناں اللہ پاک نے قیامت والے دن حافظ قرآن نو دینیاں نے نا، جو دے ماں باپ نو دینیاں نے، اینا ٹھوکراں دا، اینا دکھاں دا، اینا ستماں دا مول پہ ڈانا ہے۔ میں تے محبت نال ایک گل کر جاواں، اور جوان آئے ہو ایتے کئی میرے ورگے جوان ہونگے جدا ابو فوت ہو گیا ہے، کئی جوان ایسے ہونگے جدی امی فوت ہو گئی ہے، امی بڑی یاد ہوندی ہے، بابا بڑا یاد ہوندا ہے۔ اللہ اللہ، اور جا میں محبت نال دعوت دے چلا، جے چاہنا ہے نا مافیانی صدقہ جاریہ بڑے، جتھے اللہ نے اور بڑے طریقے دسینے، وہ تو ایک بڑا پیارا جا طریقہ ہے وے، قرآن نو یاد کرنا شروع کر دے۔ قرآن تو کسے عمر دے سے دے، قرآن مشکل کوئی نہیں، قرآن اوکھا کوئی نہیں، انہوں اپنے سینے سے محفوظ کرنا شروع کر دے۔ جویں جویں کردا جائے گا اللہ تیرے ماپیاں نو جنتاں دے اندر اونچے درجے دیندا جائے گا۔ اللہ اللہ، توجہ کرنا محبت نہ ڈرام۔ میں قربان جاواں، حضرت موسیٰ این قبرستان تو گزر دینے پہ گزر ہویا ہے، ایک قبر دینے تے جناب اتھے اللہ دی پکڑ اتر دیئے بھئی، فرمان دینے اللہ دی کون بدبخت جدے تے توڑی ناراضگی کی جرم ادا۔ اللہ فرمان دینے موسیٰ جاؤ نا جس کام لے جا رہے ہو کر کیا ہونا۔ اللہ اللہ، موسیٰ واپس آئے نے آکے وکھیا ہن اس قبر تے رحمتاں پئیاں اتر دیاں نے۔ اللہ اللہ، فرمایا مولا کی گل ہے، اگے تھوں گزریا واں اے تے تیری پکڑ سی، ہن گزریا واں تے تیریاں رحمتاں پئیاں اتر دیاں نے۔ اللہ فرماتے نے، فرمایا اے میرے پیارے نبی، اے میرے پیارے موسیٰ، میرے لاڈلے موسیٰ، فرمایا اے جڑا بندہ ہے نا، اے میں دے تے ناراض ساں، اے دے تے پکڑ اتر دی سی بھئی، تے اے دا ایک پتر نے انہیں جا کے جناب والا میری کلام نو پڑھنا شروع کیتا ہے، تے ایک حرف دے پڑھیا سو میں نو ایڈا چنگا لگیا ہے، میں دے صدقہ جاریہ بنایا ہے، میں دے جرم میں معاف کر دیتے نے، اے دے تو اپنی پکڑ دور کر کے اے دے تے اپنی رحمتاں دا نزول کر چھڑے آئے۔ کلام اللہ پاک دا قرآن پڑھن دی وجہ تو پڑھاؤ اپنی اولاداں نو اور پڑھاؤ اپنے پتروں نو۔ موبائل لے دین دیو، پتر ضد کردا بابا مجھے آئی فون فلانا آئی فون چاہیے، اللہ اکبر مجھے فلان چیز لے کے دو، لے دینا ہے۔ اور بچوں نو میں آکھیا کر بیٹے جب آپ قرآن پاک حفظ کرو گے پھر میں فلان انعام دوں گا، فلان گفٹ دوں گا، فلان آپ کو تحفے میں دوں گا، ذوق میں دا بن
بناؤ اپنے بچیاں دا تاکہ وارث بن سکن اللہ اللہ اسی محشر دا میدان اسی محشر دا میدان فرمیسی رب رحمان قرآن والے اچ شان والے کھلو جو تسی پترو وڈے کہو سبحان اللہ جدا دل کردہ نا قیامت دا دن ہوئے تے پتر ہوئے حافظ قرآن اللہ پاک دا دربار لگیا ہوئے تے اللہ پاک حافظ قرآن تو سامنے کھڑا کیتا ہوئے تے اللہ فرمان ایسا حافظ قرآن دے ماں باپ سامنے حاضر ہو جان فرشتے لے کے ان اللہ پاک فرمان آج اسی تقریب تاج کرانگے حافظ قرآن دے ماں باپ دے سرہ سے تاج پہنا مول بیٹھا گا اللہ اکبر توجہ کروں گا اسی محشر دا میدان فرمیسی رب رحمان اسی محشر دا میدان فرمیسی رب رحمان قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے قرآن دی وجہ دو نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچ شان والے حافظ قرآن داوے 10 جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنو مرضی اے بخشاوے جنو مرضی اے بخشاوے ماں باپ بلائے جاسن ماں باپ بلائے جاسن اتھے تاج پوائے جاسن پہچان والے اچ شان والے پہچان والے اچ شان والے قرآن کلام الہی ادوانگ کتاب نکائی اسی ہاں کتنے خوش قسمت ساڑے حصے دولت آئی اٹھ بولن گے اے رشتے جدو کرسن تول فرشتے میزان والے اچ شان والے میزان والے اچ شان والے قرآن کا عظمت والا ادا خود ہے رب رکھوالا قرآن کا ساڈا راہبر قرآن امی او جالا جنہ علم اسلام لرایا جنہ علم اسلام لرایا ساڑی تئیں قرآن بچایا احسان والے اچ شان والے اسی محشر دا میدان اسی محشر دا میدان اسی محشر دا میدان فرمیسی رب رحمان قرآن والے اچ شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے اوسن سینے ایمان والے اچ شان والے اللہ کو دعا ہے جو بیان کیتا اللہ عمل دی توفیق دے صدقہ جاریہ کا اہتمام کیجئے اپنے لیے احسال ثواب کا اہتمام اپنی زندگی میں کیجئے اپنی اولاد کو نیک بنائیے دین کا علم سیکھیے دین کا علم سکھائیے اور اللہ کی راہ میں جہاں بھی موقع ملے ایک کھجور کی ہمت ہو 1 روپے کی ہمت اللہ کی راہ میں دے جائیے اللہ خود ہی اس کو بڑھا لیں گے آپ کے لیے قیامت تک صدقہ جاریہ بنا لیں گے اینا 3 چیزاں تے دھیان رکھیا دے اللہ پاک سب عمل دی توفیق عطا فرمائے